اللہ اللہ میں قربان جاواں اتنے خوبصورت میرے پیغمبر دا چہرہ مبارک اور جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ پچھلے جمعے تو لا کے ہن تک پتہ نہیں فیس بک تے انٹرنیٹ تے میرے کیڑے کیڑے گنے گڈے بن دیتے نے حاسداں نے مینوں بڑیاں نے آکھیا نیٹ تے آؤ تسی بھی آ کے کوئی گل آکھو اور میں آکھا اسی کی کرنا ہے نا گلاں نال اسی سونے دیاں گلاں کر کے راضی ہونے ہاں سانوں کی لوڑے کرم دی کم پڑ گئے تھے میرے اعمال حشر میں پھر حاسدوں کا حسد کام آ گیا انہاں دے سڑی جاندے نے ساڈیاں نیکیاں ودی جاندیاں نے آپاں انہاں دی کادی گل کرنی ہے آپاں گل کرنے ہاں کملی والے دی اللہ اللہ بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ دور حاضر دے اندر اگر کوئی شخص یہ دعویٰ کرے کہ میں خواب اندر نبی پاک علیہ السلام دی زیارت کی تھی تے اسی کیویں کنفرم کران گے کہ آیا خواب اندر انہیں نبی پاک علیہ السلام دی ہی زیارت کی ہے یا کسی اور شخصیت دی، کیونکہ کسی انسان نے اس دور اندر نبی کریم علیہ السلام فیس ٹو فیس تے ویکھیا نہیں ہویا، اور ایسا سنن اندر بھی آیا ہے کہ بعض بندیاں دعویٰ کیتا کہ میں خواب اندر نبی پاک علیہ السلام دی زیارت کی تھی، انہاں کو پوچھا گیا کہ دسو پھر تسی کی ویکھیا، تے اگوں دسیا جاندہ ہے جی میں خواب اندر ویکھیا ہے ہر طرف نور ہی نور سی، ایک شخصیت آئی جنہ سفید رنگ دا لباس پہنیا سی، لباس مبارک بھی چمک رہا سی، چہرہ مبارک بھی دمک رہا سی، سفید بال خوبصورت، سفید داڑھی خوبصورت چمک رہی،
بس اینی گل تو ہی پتہ لگ جائے گا کہ انہیں نبی پاک نو نہیں ویکھیا۔ خواب اندر انہیں جس ہستی کی زیارت کی تھی وہ کوئی اور ہو سکتی ہے، نبی پاک نہیں ہو سکتے۔ کیوں نہیں ہو سکتے؟ اس واسطے کہ نبی پاک علیہ السلام دی داڑھی اور سر دے بال سفید ہے ہی نہیں سن۔ آپ دے سر اور داڑھی دے بال مبارک سیاہ سن، گنتی دے 18 تو 20 بال داڑھی اور سر مبارک اندر سفید سن، بس باقی ٹوٹل بال آپ دے سر اور داڑھی مبارک دے سیاہ سن۔ پھر کیویں کنفرم ہو سکتا ہے کہ خواب اندر ایک بندہ زیارت کرے اور انہوں کنفرم ہو جائے کہ انہیں واقعی اللہ دے نبی نو دیکھا ہے؟ ایدہ ایک طریقہ میرے کول ہے، جے تسی آکھو تے تانوں دس دیواں، دسنی آیا ہے انشاءاللہ۔ طریقہ بڑا آسان ہے۔ اگر وہ طریقہ تسی اپنے ذہن اندر بٹھا لو گے تو پھر تسی ججمنٹ کر لو گے، تانوں کسے کو پوچھن دی لوڑ بھی نہیں پینی کہ تسی خواب اندر نبی پاک علیہ السلام نو ہی دیکھے ہے۔ کیونکہ امام مسلم رحمہ اللہ حضرت ابو ہریرہ کو روایت کرتے ہیں، نبی پاک فرماندے نے من رآنی فی المنام فقد رآنی فإن الشیطان لا یتمثل بی، جس نے حالت خواب میں مجھے دیکھا اس نے مجھے ہی دیکھا، کیونکہ شیطان میری مثل بن سکتا نہیں۔ طریقہ سن لو، نبی پاک علیہ السلام دا حلیہ مبارک میں تواڈے سامنے رکھ دینا۔ آپ دے وجود اطہر دا مکمل حلیہ میں تواڈے سامنے ذکر کر دینا۔ آپ دا چہرہ مبارک، رخ انور، رخ زیبا میں تواڈے سامنے بیان کر دینا، تسی انہوں یاد کر لو، ازبر کر لو، تانوں لفظ با لفظ یاد ہوئے، انگ انگ یاد ہوئے، ایک ایک ادا دا حسن تواڈے سینے چ موجود ہوئے۔ جدو تسی نبی پاک نو خواب اندر ویکھو تے تسی ایک سیکنڈ چ کنفرم کر لو کہ میں کملی والے دی زیارت دا شرف پا رہا۔ تو آئیے آپ دے حلیہ مبارک نو سنیے، بار بار سنیے اور پھر بار بار سنیے اور پھر ازبر کر کے یاد کر لیجئے۔ آپ دا حلیہ مبارک تہاڈے سامنے بیان کرن دے دو مقصد نے۔ پہلا مقصد یہ ہے کہ تانوں نبی پاک دا حلیہ مبارک یاد ہو جائے، اور دوسرا مقصد یہ ہے کہ نبی پاک علیہ السلام دی اسی سیرت بھی اپنان والے بن جائیے اور صورت بھی اپنان والے بن جائیے، کیونکہ آپ دی سیرت دی عمل کرنا بھی فرض ہے اور آپ دی صورت دی عمل کرنا بھی فرض۔ جیسے آپ خوبصورت تھے ویسا تو جہاں میں کوئی نہیں ہو سکتا،
لیکن وضع قطع تے انج دی ہو سکتی ہے نا، جویں دے وال کملی والے نے رکھے اسی بھی رکھ لئیے، جویں دیاں آپ دیاں لباں مبارک سن اسی بھی انہاں دی وضع قطع انج دی کر لئیے، جویں دی آپ دی داڑھی مبارک سی اسی بھی اوویں دی رکھ لئیے، جویں دا آپ دا لباس مبارک سی یا آپ نے رکھن دا حکم دیتا ہے اسی بھی انج دا بنا لی۔ تو یہ دو مقصد دے تحت تہاڈے سامنے آپ دے حلیہ مبارک دا ذکر کرنا ہے، ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا کائنات دے لوگو میرے پیغمبر دی زندگی تو ہاڈے واسطے مکمل نمونہ، میرے پیغمبر دی سیرت تو ہاڈے واسطے مکمل مشعل راہ، میرے پیغمبر دی سیرت تو ہاڈے واسطے مکمل ضابطہ حیات، میرے پیغمبر دی سیرت تو ہاڈے واسطے مکمل آئیڈیل طریقہ زندگی گزارن دا۔ دوسرا مقام اللہ دے قرآن دا، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر کائنات دے لوگاں اندر اعلان کر کے کہہ دیو نا، ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ پاک نال محبت کر دیو یا محبت کرنا چاہتے ہو، اگر تہاڈا پیار رب نالے، اگر تسی اللہ نال محبت دے دعوے دار ہو، پھر اس محبت دا کوئی ثبوت پیش کرو نا، کوئی نشانی پیش کرو نا۔ حضرات دی وقار جیڑا بندہ جد نال پیار کردہ ہے، محبت کردہ ہے، او دے کول محبت دا کوئی نہ کوئی ثبوت ہوندا ہے، محبت دی کوئی نہ کوئی نشانی ہوندی ہے۔ اسی اگر اللہ پاک نال محبت کرنے ہاں پھر ساڈے کول محبت دی نشانی ہونی چاہیے۔ اللہ سونیا تہاڈے نال پیار دی نشانی کی ہے؟ فرمایا میرے پیغمبر دی زبان چو سن لو، فتبعونی فتبعونی، اگر تسی میرے نال محبت کر دیو پھر میرے پیغمبر دی نقل کریا کرو، پھر میرے پیغمبر دی کاپی کریا کرو، پھر میرے پیغمبر دی اتباع کریا کرو۔ ایک ہوتا ہے اطاعت کرنا، ایک ہوتا ہے اتباع کرنا۔ اطاعت کا مطلب ہے بات ماننا، اتباع کا مطلب ہے ویسے کرنا جیسے اللہ کے پیغمبر نے کیا، یعنی میرے پیغمبر دی کاٹ کرنا، اللہ دے پیغمبر دی کاپی کرنا، اللہ دے پیغمبر دی نقل کرنا۔ جویں میرے پیغمبر دیاں جناب زلفاں اوے دیاں زلفاں رکھ لینا، جویں میرے پیغمبر دیاں لباں اوے دیاں لباں رکھ لینا،
जिवें मेरे पैगंबर दी दाढ़ी मुबारक या आपने रखण दा हुक्म दिता उवें दी दाढ़ी रख लेना। जिवें दे कपड़े आपने पहने या आपने पहनण दा हुक्म दिता उवें दे कपड़े पहन लेने। सिर तो लग के पैरों तक अपना पूरा वजूद कमली वाले दी सीरत दे सांचे दे अंदर ढाल लेना, ताकि जिथों बंदा लंघ ना जाए वेखण वाला वेख के कहण ते मजबूर हो जाए यार 14 सदियां गुजर गईयां ने इहदे नबी नूं इहदे तो जुदा होया, लेकिन 14 सदियां तो बाद भी इंज लगदा है इहदा रिश्ता कमली वाले नाल एडा गूढ़ा है कि कायनात अंदर एडा गूढ़ा रिश्ता कोई हो ही नहीं सकदा। कम अज कम अपने आप अंदर इंज दी तब्दीली वाकई कर लेना। हर बंदा कह यार वाकई इहदा कोई नबी पाक नाल ताल्लुक है, वाकई अल्लाह दे पैगंबर नाल दा कोई रिश्ता है। मेरे नबी से मेरा रिश्ता कल भी था और आज भी है। मेरे नबी से मेरा रिश्ता कल भी था और आज भी है। लब पे नात नबी का नगमा कल भी था और आज भी है। लब पे नात नबी का नगमा कल भी था और आज भी है। पस तो वो कैसे हो सकता है जिसको हक ने बुलंद किया, जिसको हक ने बुलंद किया। दोनों जहान में उनका चर्चा कल भी था और आज भी है। दोनों जहान में उनका चर्चा कल भी था और आज भी गए। मेरे नबी से मेरा रिश्ता कल भी था और आज भी गए। अल्लाह अल्लाह तवज्जो करना हजरात दी वकार गौर कर दे जाना दरा। इस वास्ते कमली वाले दा हुस्न अपने दिलो दिमाग अंदर बिठाओ। मेरे पैगंबर का हुस्न कैसा था? हजरत सिद्दीक अकबर फरमाया करते थे हुस्नुल मुस्तफ़ा बिल खैर यदऊ। अल्लाह के पैगंबर का हुस्न ये है, मैंने कायनात में इतना हुसीन भी नहीं देखा, इतना अमीन भी नहीं देखा। हजरत फारूक आदम फरमाया करते थे मैंने अल्लाह के पैगंबर के चेहरे को देखा तो मैंने ये अज़म कर लिया कि कायनात में ऐसा महबूब चेहरा और किसी का नहीं जितना महबूब चेहरा मुझे कमली वाले का लगता है। हजरत उस्मान गनी रजी अल्लाह तआला ने कहा अल्लाह के पैगंबर का हुस्न बयान करते हुए रो दिया करते थे। औसाफ पैगंबर का जिक्र करते हुए हजरत उस्मान की आंखों में आंसू आ जाया करते थे। हजरत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया मैंने अल्लाह के पैगंबर से पहले भी आपके बाद भी आप जैसा हुसीन कायनात में कोई नहीं देखा। सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा ने फरमाया अल्लाह के पैगंबर के चेहरे की चमक बिजली की चमक की तरह थी, लेकिन फर्क ये था बिजली की चमक को देखकर इंसान डर जाता है, कमली वाले के चेहरे की चमक को देखकर दिल में सुकून आ जाया करता था। हजरत हसन ने कहा व अहसन मिन कलम तरक़त आईनी व अजमल मिन कलम तलिद निसाउ खुलिक़त मुबर्रअन मिन कुल्लि ऐबिन कअन्नका क़द खुलिक़त कमा तशाउ व अहसन मिन कलम तरक़त आईनी। ए महबूब आपका हुस्न तो मैंने पहले कभी देखा ही नहीं। व अजमल मिन कलम तलिद निसाउ आप जैसा जमील माए किसी माँ ने जना ही नहीं। और फरमाया खुलिक़त मुबर्रअन मिन कुल्लि ऐबिन अल्लाह ने आपको अयूब से इस तरह मुनज़्ज़ा पैदा किया कअन्नका क़द खुलिक़त कमा तशाउ जैसे कि आप कहते जा रहे हो अल्लाह बनाता जा रहा हो। सोनिया
दस तेरा नक किवें दा बनावां सोहणिया, दस तेरा मत्था किवें दा बनावां सोहणिया, दस तेरे रुखसार किवें दे बनावां सोहणिया, दस तेरे हाथ किवें दे बनावां। मैं सदके सोहना मुखड़ा जग वेखणे दा भुखड़ा, वेखां ते मुक जाए दुखड़ा, होवे हरा दिल सुखड़ा, ठर जान अखियां मेरियां ओ जो सुफनियां ने घेरियां। कोई चेहरे नू तलवार कहे, कोई तलवार दी धार कहे, कोई बिजली दा चमकार कहे, कोई बदल दा लश्कार कहे। मैं चन कहां इंसाफ नहीं, चन दा ते अपने चेहरा साफ नहीं। चन आप भुखा दीद दा भजला के आवे ईद दा, इत्थे चन नू पुछदा कौन है सूरज दी नीवी तौणे। ओ जा पुछ ले हबशी बिलाल नू जिस डिठाई आमिना दे लाल। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना खदरा दी वकार, गौर कर दे जाना दरा। अल्लाह पाक ने मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नू किड्डा सोहना बनाया ते किड्डा प्यारा बनाया। आओ अल्लाह दे पैगंबर दा हुलिया अज़बर कर लो। ऐशा मस्जिद अंदर आने वाले हो, मैं तुहानू तोहफा दे रहा, अज तोहफा दे रहा। ये तोहफा अपने पल्ले दे नाल बन के लै जाओ। मेरे पैगंबर दा हुलिया मुबारक। सब तो पहले आप दे कद दी गल करिए। मेरे पैगंबर दा कद मुबारक किवें दा? सैयदना हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, कायनात दे लोगो अल्लाह दे पैगंबर दा कद मुबारक ना ज्यादा लंबा सी, मेरे पैगंबर दा कद मुबारक ना ज्यादा पस्त सी, बल्कि नबी पाक दा कद दरमियाना कद, मेरे पैगंबर दा कद दरमियाना कद मुबारक। और 40 साल की उम्र दी अंदर अल्लाह ने मेरे पैगंबर ते वही दा नुज़ूल फरमा दिता। सैयदना हज़रत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने, कायनात दे लोगो अल्लाह दे महबूब पैगंबर दा कद ना दराज कद सी ना पस्त कद सी, बल्कि मेरे पैगंबर दी कामत दरमियाना कामत मुबारक। और फरमाते ने नबी पाक दियां हथेलियां जड़ियां सन आप दियां हथेलियां गोशत नाल भरियां होइयां सन, गोश्त नाल भरियां होइयां नबी पाक दियां हथेलियां। और फरमाते ने नबी पाक दा सर मुबारक बड़ा मजबूत सर मुबारक। अल्लाह दे पैगंबर दे जोड़ जड़े सन मजबूत ते मोटे मोटे कमली वाले दे जोड़ मुबारक सन। और फरमाते ने सीने तो लग के नाफ तक अल्लाह दे पैगंबर ने करके बालां दी एक खूबसूरत लकीर रब्बे कायनात ने बनाई। जामे तिरमज़ी दी रवायत हज़रत अलीउल मुर्तज़ा फरमाते ने, मैं कायनात अंदर आप तो पहले भी ते आप तो बाद अंदर आप जिया सोना वेखी ही कोई नहीं। अल्लाह पाक ने आपने इतना खूबसूरत बनाया। फरमाते ने इसके बावजूद सोने भी बड़े सन, खूबसूरत भी बड़े सन, हसीनो जमील भी बड़े सन। इस दे बावजूद अल्लाह दे पैगंबर जदों चलते सन बड़ी आजदी दे नाल बड़ी इनकिसारी दे नाल चलिया करते सन। और नजरानी भी रख के अल्लाह दे पैगंबर चलिया करते सन। फैसला बादिया की पता लगा शान बड़ा ऊंचा है, पर फिर भी मेरे पैगंबर आजद ने, फिर भी मेरे पैगंबर इनकिसारी वाले ने। लोग बाहरों आना जीन अंदर ख्याली पला पका के आना, ओ कमली वाला जिन्नियां धुम्मा अर्श ते फर्श ते पईयां ने, ओदे को बड़ा बड़ा बादशाह होएगा। मदीने दे अंदर कई महल होणगे, एक महल कमली वाले दा होएगा, उस महल अंदर कई कमरे होणगे, एक कमरा कमली वाले दा होएगा, उस कमरे दे अंदर कई तख्त लगे होणगे, बड़ा तख्त कमली वाले दा होएगा। उस तख्त ते कमली वाले बैठे होणगे ना, सारू ते कीमती हीरे जवाहिरात दा ताज रखिया होया होएगा। 2-3 बंदे मोरां दा पर लैके हवा दिंदे होणगे ना, ते नेदियां वाले बर्छियां वाले तलवारां वाले सज्जे खब्बे बॉडीगार्ड खड़े होणगे ना। ये नजरिया लैके लोकां मदीने बढ़ना, लेकिन मदीने विच कोई महल नजर नहीं आना। पुछना पैना, वो दसो ना
کملی والے دا محل کیڑا ہے؟ لوگاں نے کہنا محل کوئی نہیں، او کچا مکان کملی والے دا ہے۔ تے جدو مکان کول جانا نا تے سین اندر کئی بندے بیٹھے ہونے، پوچھنا پینا ایوکم محمد الرسول اللہ، تہاڈے وچوں محمد کے دا نام ہے صلی اللہ علیہ وسلم۔ تے لوکاں میرے نبی والے اشارہ کر کے کہنا اے جڑے چٹے جے بیٹھے نے، ہائے ہائے اے جڑے گورے جے بیٹھے نے، آ جڑے خوبصورت جے بیٹھے نے، یہ اللہ دے محبوب پیغمبر نے۔ تے جدوں میرے پیغمبر دے چہرے تے آن والے دی نظر پہ جانی، بے ساختہ زبان چو نکل جانا، اور لوگ تاج پا کے بادشاہ بن دینے، سونیا تو بے تاج بادشاہ ہے، اور سونیا اور لوکی بادشاہ محتاج تاجاں دے، تاج محتاج تیرے، بادشاہ محتاج تختاں دے، تخت محتاج تیرے، بادشاہ محتاج محلاں دے، محل محتاج تیرے۔ اللہ اللہ میں قربان جاواں، سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی، سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے، سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے۔ فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا ذرا، اے میرے پیغمبر دا قد مبارک ہو گیا، اور اللہ دے پیغمبر دیاں زلفاں تے غور کرنا، نبی پاک دیاں زلفاں کیویں دیاں سن؟ سیدنا حضرت انس بن مالک رضی، ذرا یاد کیتی جانا قد نبی پاک دا، یاد کیتی جانا حلیہ نبی پاک دا، تحفہ جے تحفہ۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ دے پیغمبر دیاں زلفاں مبارک کیویں دیاں؟ حضرات دے دی وقار سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اللہ دے پیغمبر نے بال مبارک نہ گھنگرے آلے سن، نہ نبی پاک دے بال بالکل سدھے سدھے سن، بلکہ درمیانی جی حالت دے اللہ دے پیغمبر دے بال مبارک سن۔ اور فرماندے نے لوگو نبی پاک دیاں زلفاں، ادھر میرا دیکھو، نبی پاک دیاں زلفاں اے کنا دیاں لوماں تک جاندیاں سن، الا شہمتی اذنیہ، اینا کنا دیاں لوماں تک اللہ دے پیغمبر دیاں زلفاں دی لمبائی۔ اور ایک روایت اندر آیا وفی رب آیا میرے پیغمبر دیاں زلفاں دی لمبائی اے کندے تے اے جڑے کان نے نا، دے درمیان تک اللہ دے پیغمبر دیاں زلفاں دی لمبائی سی۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ کے پیغمبر نے زندگی میں کبھی بال نہیں منڈوائے سوائے حج اور عمرے کے علاوہ۔ اللہ کے پیغمبر نے ہمیشہ زلفیں رکھی ہیں، حاجت دے موقع تے بال منڈوائے نے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بال مبارک
مبارک منڈے گئے تے حضرت جناب ابو طلحہ رضی اللہ عنہ کول کھڑے نے نا میرے پیغمبر دے سر دے بال اتارے جا رہے نے تے حضرت نسنج نبی پاک علیہ السلام نے فرمایا طلحہ اے میرے بال لے لو نا اے میرے یاراں وچ تقسیم کر دیو نا حضرت ابو طلحہ انصاری نے میرے پیغمبر دے بال مبارک پکڑ لے اور نبی پاک دے یاراں وچ تقسیم کر دیتے میرے نبی دے یاراں نے سانبھ کے رکھے کملی والے دے بال مبارک حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول میرے پیغمبر دے چند بال مبارک سن آپ جدو دنیا تو کہنے نا آپ نے وصیت فرمائی کہ میں نے جدو قبر اندر لٹا دیو نا کفن دے وچ میرے سینے دے نبی پاک دے بال رکھ دینا اللہ دے پیغمبر دے بال مبارک رکھ دینا سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول میرے پیغمبر دے چند بال مبارک سن جڑے انہوں نے چاندی جی ڈبیا دے اندر پانی وچ بھگو کے رکھے ہوئے سن فرماندیاں نے کوئی نظر بد والا آ جاندا کوئی بخار والا آ جاندا میں او دے جو پانی کڈ کے دے دیندی جڑا پی لیندا اللہ شفا دے چھڑدا اللہ اللہ حضرت دی وقار ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں اپنے محبوب دیاں بالاں وچ کنگھی کریا کر دی ساں میں اپنے پیغمبر دیاں زلفاں نوں تیل لگایا کر دی ساں میں اپنے محبوب دیاں زلفاں سواریا کر دی ساں اما فرماندیاں نے انج کر کے میں تیل لگا دینا کنگھی کر دینی تے نبی پاک دی سیون کڈ دینی اللہ دے پیغمبر دی مانگ مبارک کڈ دینی اے دوواں اکھاں دے درمیان چوں مانگ کڈنی ادیاں زلفاں اس پاسے ادیاں زلفاں اس پاسے تے درمیان چوں میں مانگ کڈ دیا کر دی ساں فیصلہ بادیا ماں عائشہ فرماندیاں نے جدوں میں مانگ کڈ دیا کر دی ساں تے مانگ انج چمکیا کر دی سی جویں 14ویں رات دا چن چمکدا ہے اللہ اللہ زلفاں پھبائیاں رب نے کنے پھبائیاں بولو رب نے زلفاں پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے قدرت والوں جڑا گیا زلفاں نے کنڈل پا لیا اللہ اللہ میں قربان جاواں لہذا پتہ لگا اللہ کے پیغمبر کے زلفوں کی لمبائی بھی سمجھ میں آئی کٹائی بھی سمجھ میں آئی آپ کی زلف مبارک کا چیر اور مانگ بھی سمجھ میں آ گیا یہ تین باتیں اپنی ذہن نشین کر لیں ازبر کر لیں تے نال نال کوشش کرو نا کہ نبی پاک دیاں زلفاں دی کٹ بھی ہو جائے تسی بھی زلفاں رکھیا کرو اور چیر سیدھا کڈیا کرو چیر اللہ مانگ سیدھی کڈیا کرو اللہ اللہ توجہ کرنا حضرات دے زی وقار غور کر دے جانا درا میں جنہ باپ دم دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال اے نبی پاک دی زلف مبارک ہو گئی ہن اگے چلیے اللہ دے پیغمبر دا چہرہ مبارک تواڈے سامنے رکھ دیواں نبی پاک دا رخ انور میرے پیغمبر دا رخ زیبا میرے پیغمبر دا سونا مکھڑا میرے پیغمبر دا پیارا مکھڑا میرے پیغمبر دا جانور کا مکھڑا میرے پیغمبر دا خوبصورت مکھڑا میرے پیغمبر دا حسین مکھڑا میرے پیغمبر دا جمیل مکھڑا لفظ مک جان پر صورت دے نبی پاک دے چہرے دی تعریف نہ مکے حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک صحابی نے پوچھا ایک بندے نے پوچھا اے برا بن عازب اللہ دے پیغمبر کیویں دے سن نبی پاک دا چہرہ کیویں دا سی کیا نبی پاک دا چہرہ تلوار واکو چمکدا سی فرماندے نے کوئی نہ کوئی نہ کوئی نہ اچھا پھر کیویں چمکدا سی فرماندے نے نبی پاک دا چہرہ انج چمکدا سی جویں چاند دا ٹکڑا چمکیا کردا ہے اللہ اللہ نے قربان جاواں میرے پیغمبر دا رنگ مبارک
سفید کلر مگر سرخی مائل، سفید کلر مگر سرخی مائل رنگ مبارک اللہ دے محبوب پیغمبر دا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آنکھ مبارک، میرے پیغمبر دی آنکھ مبارک موٹی موٹی آنکھ تے نبی پاک دی آنکھاں دے اندر سرخ ڈورے سن، سرخ ڈورے نبی پاک دی آنکھاں دے اندر، آپ دی آنکھاں دے پلکاں دے بال مبارک، بڑے بڑے بال مبارک میرے پیغمبر دی آنکھ مبارک دے، اور جناب جابر فرماندے نے ویکھن والا بندہ سمجھدا کملی والے نے ہونے ہونے سرما پایا ہے، لیکن گل انج نہیں ہوندی سی، میرے نبی دیاں اکھاں انج دیاں سن، رب نے سرما بھی پا چھڑیا سی۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات دی وقار توجہ کرنا درا غور کر دے جانا، میرے پیغمبر دی جناب جدو اللہ دے پیغمبر خوشی دے جان دینا تے نبی پاک دا چہرہ انج چمکن لگ جاندا جویں سونی دی ٹکیا چمکیا کر دیے، تے جدو نبی پاک غصے وچ آ جاندے نا تے اللہ دے پیغمبر دیا جڑے دوویں رخسار نے نا تے انج سرخ ہو جاندے جویں انار دے دانے سرخ ہوندے نے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرت جابر رضی اللہ عنہ فرماندے نے ایک دن اللہ دے پیغمبر نے سرخ داری دار کرتا پہنیا ہویا، اللہ دے پیغمبر زلفاں سجائیاں ہویاں، زلفاں وچ تیل لگایا ہویا، شام دا ٹائم ہے، رات دا وقت دے تے نبی پاک براجمان نے، میرا دل کیتا میں کملی والے دا دیدار کراواں، واہ جابر تیرے مقدراں تو صدقے جاواں، تہاڈا جدوں دل کردا سی نبی پاک دا دیدار کر لیندے سو، ایتھے صدیاں تے عمراں لگ جاندیاں نے پر دیدار نہیں ہوندا، صحابہ دی عظمت نو کون پہنچ سکتا ہے۔ حضرت جابر فرماندے نے میں آیا، اللہ دے پیغمبر دے چہرے تے دوروں نظر پہ گئی تے فرماندے نے کیمرہ جابر نے فٹ کر لیا، فرماندے نے میں اتاں ویکھیا 14 رات دا چاند بھی چمک دمک رہا ہے، فرماندے نے میرے دل اندر خیال آیا جابر آج تجربہ ہی ہو جائے نا، آج ایکسپیریمنٹ ہی ہو جائے نا، آج ججمنٹ ہی ہو جائے نا، آج پریکٹیکلی ہو جائے نا، آج ذرا پتہ لگ جائے او چن سونا کے چن سونا، او چن پیارا کے چن پیارا، روایت گرمدہ کے جابر سخارا، میں کراتی ڈٹھا محمد پیارا، چنو 14ویں سی تے کوئی ستارہ، میں دوماں نو ویکھاں دوبارہ دوبارہ، خدا دی قسم چند مدہم دسایا، او میرے آقا دا چہرہ سونا نظری آیا۔ ایک دن ایک یہودن آ گئی، یہودن ماں عائشہ صدیقہ کو آ کے کہہ دیئے نہیں عائشہ ساڈا یوسف بڑا سونا سی، ساڈا یوسف بڑا سونا سی، ایڈا سونا سی کہ انہوں ویکھ کے مصر دیاں عورتاں نے انگلیاں کٹ لیاں، جے یقین نہیں آندا تے آپ دے قرآن چ پڑھ لو، تہاڈے قرآن چ لکھیا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتیاں نے ممی آ کے بہ گئی تے میں آکھیا گل سننی یہود نے ہے یوسف ساڈا یہ مال تسی ماری ہوئی ہے یوسف ساڈا یہ، پر چلو کوئی گل نہیں جویں تو گل کیتی ہے میں دے مطابق کر لواں، تہاڈا یوسف ایڈا سونا، انہوں ویکھ کر کے مصر دیاں عورتاں انگلیاں کٹیاں، تے میرا یوسف ایڈا سونا ہے، انہوں ویکھ کے مدینے دے صحابیاں نے گردناں کٹا چھڑیاں نے۔ اللہ اللہ میں قربان جاواں، اتنے خوبصورت میرے پیغمبر دا چہرہ مبارک، اور جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا، جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے، ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا، اللہ
صل علی سیدنا و مولانا محمد۔ اللہ اللہ میں قربان جاواں، اے میرے پیغمبر دا چہرہ مبارک ہو گیا۔ حضرات جی وقار ہن اگے چلیے، میرے پیغمبر دے دندان مبارک میں آج تسی گل یاد نہ کیتی تے یقین جانو میں تواڈے تے ناراض ہوواں گا۔ آج کا جمعہ آپ کو یاد ہونا چاہیے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے پیغمبر دے دندان پاک کیویں دسن، گلے باگونا ورگے چٹے چٹے دند، سونے سونے دند مبارک میرے پیغمبر دے۔ اور نبی پاک دے جڑے سامنے دو دند مبارک سن، انہاں دوواں دے درمیان اندر ایک چھوٹا جا سوراخ سی تے صحابہ بیان کردے نے اللہ دے پیغمبر کہہ کا لگا کے ہسیاں نہیں سن کردے، بس تھوڑا جا مسکرایا کردے سن، تھوڑا جا تبسم فرمایا کردے سن۔ ساڈے والا حال نہیں، ایتھے بندہ ہسدا ہے گوانڈیاں دے بال ستے ڈر جاندے نے، ہا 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 اینج منہ کھولدا ہے پویں پائیا مکھیاں وچ لگیاں جان ہیں۔ اے سٹائل نہیں نبی پاک دا، نبی پاک کا ہلکا تبسم فرمایا کردے۔ صحیح البخاری کھولیے، سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے میرے پیغمبر 12 ربیع الاول دی صبح دا وقت حضرت عائشہ صدیقہ دے حجرے دے اندر نبی پاک موجود نے تے حضرت بکر صدیق جماعت کرواندے نے، صحابہ کی طرح بن کے نماز پہ پڑھدے نے صفاں دے اندر، تے میرے پیغمبر نے ماں عائشہ صدیقہ دے حجرے دا پردہ اٹھایا تے نبی پاک نے اپنا رخ دیبا مسجد نبی دے اندر داخل کیتا تے حضرت انس فرماندے نے میں نبی پاک دے چہرے تے نظر پائی، مینوں انج لگا جویں ریل تے رب دا قرآن سجیا پیا ہے، جویں ریل تے رب دا قرآن پھبیا پیا ہے۔ فرماندے نے تے نبی پاک نے ہلکا جا تبسم فرمایا، تھوڑے جو مسکرائے تے حضرت جابر فرماندے نے اللہ دے نبی دے مسکران نال پوری مسجد نبی روشن ہو گئی ہے۔ اللہ اللہ او میں صدقے نورانی دند نے، او میں فیصلہ بادیا، او میں صدقے نورانی دند نے، انڈے میں موتی ڈبی وچ بند نے، او میں صدقے نورانی دند نے۔ اللہ اللہ مدرہ یاد کر لے، گلاں یاد کر لے، اسی سونے دیاں گلاں کریے، اسی رب دے قرآن دیاں گلاں کریے۔ اے پچھلے جمعے تو لا کے ہن تک پتہ نہیں فیس بک تے انٹرنیٹ تے میرے کیڑے کیڑے گنے گڈے بند دیتے نے حاسدہ نے، مینوں بڑیاں نے آکھیا نیٹ تے آؤ تسی بھی آ کے کوئی گل آکھو، او میں آکھا اسی کی کرنا ہے انہاں گلاں نال، اسی سونے دیاں گلاں کر کے راضی ہونے ہاں، سانوں کی لوڑ ہے کرم دی، کم پڑ گئے تھے میرے اعمال حشر میں، پھر حاسدوں کا حسد کام آ گیا، انہاں دے سڑی جاندے نے ساڈیاں نیکیاں ودی جاندیاں نے، آپاں انہاں دی کادی گل کرنی ہے، آپاں گل کرنے ہیں کملی والے دی۔ اللہ اللہ او میں صدقے نورانی دند نے، جویں موتی ڈبی وچ بند نے، تھوڑا جنہ تبسم آ گیا سارے جگ نو چانن لا گیا۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات، ہیں ٹائم ہی مک گیا، ٹائم دا پتہ نہیں لگا۔ اور ٹائم دا پتہ کیویں لگے، تذکرہ کیندا ہوندا پیا، حالانکہ میری طبیعت بھی ٹھیک نہیں، گلا بھی میرا تھوڑا جا خراب ہے، لیکن اللہ جاندا مینوں وقت دا پتہ ہی نہیں لگا۔ وقت دا پتہ کیویں لگے، تذکرہ کیندا ہے، تذکرہ آمینہ دے در یتیم دا ہے، تذکرہ عبداللہ دے لخت جگر دا ہے، تذکرہ فاطمہ دے بابا دا ہے، تذکرہ حسنین کریمین دے نانا دا ہے، تذکرہ ابو بکر دے آقا دا ہے، تذکرہ فاروق آدم دے دلارے دا ہے، تذکرہ عثمان غنی دے پیارے دا ہے، او تذکرہ علی دے ویر دا ہے، تذکرہ وہابیاں دے پیر دا ہے۔ اللہ اللہ پھر ٹائم دا کیویں پتہ لگے۔ اللہ اللہ توجہ کرنا، جلدی جلدی میں تواڈے سامنے ذکر کر جاواں۔ حضرات دے دی وقار میرے پیغمبر دے لب مبارک، اور میرے پیغمبر دا لب مبارک کیسا، حضرات توجہ کرنا۔ اللہ پاک نے میرے نبی دے لب اندر بڑی برکت رکھی، بڑی شفا رکھی ہے نا۔ سیدنا حضرت جابر رضی اللہ عنہ فرماندے نے خندق دا موقع ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے آپ دے یار خندق پہ کھود دے نے،
تے میں چلدا چلدا کملی والے دے کول آیا عرض کیتی محبوب بھوک بڑی ڈاڈی لگی ہوئی ہے نا میرے آقا فرماندے نے کنی کو لگی ہے تے حضرت جابر نے پیٹ تو کپڑا چکیا تے پتھر بنیا محبوبہ اینی کو لگی ہے تے میرے پیغمبر فرماندے نے جابر تو ایک پتھر بنیا ہے اسی دو پتھر بننے نے سانو اینی کو لگی ہے حضرت جابر فرماتے نے میں گھر گیا میں جا کے اپنی بیگم نو آکھیا کرما والیے اللہ دے نبی نو بھوک ڈاڈی لگی کو کھانے دا انتظام کریے وہ کندی تھوڑے جے جو پہنے پیس کے آٹا بنا لینے اور بکری دا ایک چھوٹا جا بچہ کھڑا ہے انہوں ذبح کر کے مٹن کڑائی تیار کر لینے اللہ دے پیغمبر نو کھانا کھلانے تسی انج کرو نا نبی پاک علیہ السلام کو چلے جاؤ تے اللہ دے پیغمبر جا کے آکھو محبوبہ آپ آ جاؤ نا ایک دو بندے نال لے کے آ جاؤ تے کھانا کھا لو نبی پاک علیہ السلام دے گھوڑ جناب جابر آئے تے کانے میں تک آپ آ جاؤ ایک دو بندے لے کے آ جاؤ کھانا تھوڑا جا ہے کانے میں چاکھیا کانے میں نبی پاک نے بازو تو پکڑ کے آکھیا جابر ٹیلے تے چڑھ جا 1400 دے لشکر اندر اعلان کر دے آج تواڈا کھانا جابر دے گھر اندر اے جابر مینوں دسنا آج میں ٹر جاواں تے 3-4 بندے لے کے چلا جاواں تے دس میرے ابو ہریرہ دے دل تے کی گزرن گیاں اے دس میرے بلال دے دل تے کی گزرن گیاں مارا کھان نو اسیاں تے کھانا کھان نو نبی پاک اپنے یاراں نو لے کے ٹر گئے معاذ اللہ نا جابر نا میں او پیراں کھاواں گا تے مریداں نال کھاواں گا نہیں تے بھکھا ہی سو جاواں گا انج دے پیر تو صدقے جائے انج دے پیر دے نالے نے پاپ جو نکن والی دول دے کروڑ میں ذرے تو دنیا دیاں دولتاں قربان کر دئیے تے حق ادا نہ ہووے اسی تاں بلانے تانوں اپنے پیر وال آؤ لوگو ساڈے پیر وال جندے اسی مرید تسی او دے مرید بن جاؤ اسی فلاکے دے مرید اسی او دے مرید جدا بلال مرید اللہ بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا چھڑیا نی کلمہ ہویا دل میں اخیر دا بل دے کلیاں تے خود نو لٹا لیا سونا پیر اسامت نی بنا لیا اللہ میں قربان جاواں حضرت جابر اعلان کر کے کرے گئے تے پریشان سن کرماڑی نے آکھا بھی خیر ہوئے پریشان کا تو انہیں آکھا جی میں تے جا کے آکھیا تو 1400 آنڈ ہے 1400 آنڈ ہے تو روٹی بڑے دنوں دی کھادی ہوئی ہے پریشانی اس گل دی ہے تو فرمایا مینوں دس گل کیویں ہوئی کرماڑی ہو بھی ہے میں کبھی پاک دے کان میں جا کے آکھیا بھی آپ آ جو نال 2-4 بندے لے آؤ تے بس اینی گل ہوئی تے نبی پاک نے میری بازو تو پکڑ کے آکھیا اعلان کر دیو تے میں تاں پریشان ہاں اوے بی بی اینوں کہندے نے فرماندیاں نے جابر جی پریشان کا دیو اسی نبی پاک نو بلایا نبی پاک نے 1400 نو بلایا اور ساڈے نبی پاک پرونے نے 1400 نبی پاک دے پرونے نے نبی جائے تے نبی دا رب جائے تسی کا تو ٹینشن لین دے ہو اور بیوی اینو کہندے نے بیوی میریاں ماما پینا آئیاں نے اللہ میریاں ماما پینا نو اپنے خامد دی خدمت کرن دی توفیق عطا اوکھے سوکھے ویلے خامد دا ساتھ دین دی توفیق دے اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا درا گل مکائیے نبی پاک علیہ السلام آئے میرے پیغمبر نے لعاب دان کڑ کے اینج کر کے میرے پیغمبر نے ہنڈی دے اندر ڈالیا تے آٹے دے اندر ڈالیا میرے آقا فرماتے نے لے جابر کھانا کھوائی جا تے سالن برتائی جا تے روٹیاں پکوائی جا حضرت جابر فرماتے نے کھائی گیا میں آٹے وال ویکھاں کدی ہانڈی وال ویکھاں کدی روٹیاں وال ویکھاں کدی بوٹیاں وال ویکھاں کدی نبی دے یاراں وال ویکھاں 1400 دا لشکر کھانا کھا کے ٹر گیا نہ روٹیاں مکیاں تے نائی بوٹیاں مکیاں سبحان اللہ اے لب میرے پیغمبر دا لب میرے پیغمبر دا اللہ میں قربان او لب لگیا پیڑاں مکیاں نے او جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے بھکھاں مکیاں نے لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں اللہ میں قربان جاواں حضرت ابو
ابو جحیفہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے آخری حدیث فرماندے نے ایک دن میں نبی پاک دا ہاتھ پھڑیا تے ہاتھ پڑھ کے میں کر کے اپنے گل تے رکھ لیا فرماندے نے مینوں اللہ دی قسم ہے ایڈا خوبصورت ایڈا ملائم ایڈا ٹھنڈا دنیا دے اندر میں کسے دا ہاتھ ویکھیا ہی کوئی نہیں فرماندے نے اج تک ٹھنڈک نبی پاک دے ہتھاں دی رخسار اندر اج تک خوشبو نبی پاک دے ہتھاں دی رخساراں دے اندر اللہ پاک نے میرے پیغمبر دا خاتم مبارک ایڈا قیمتی بنایا اللہ اللہ میں قربان جاواں حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے فرمایا کون جڑا ابو رافع دا کلا کما کرے گا سر تم تو جدا کرے گا یہ مینوں بڑا پریشان کردا ہے حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ چلے گئے اور فرماتے نے میں جا کے موقع پا کے ماری تلوار تو دا سر تم تو جدا کر دیتا ابو رافع یہودی دا تے سر تم تو جدا کر کے اللہ اللہ میں نیرے وچ ماریا تے مینوں اجے پکا نہیں ہویا پتہ نہیں مر گیا ہے کہ بچ گیا ہے فرماتے نے میں قلعے دے اندر ایک پاسے لوگوں کے بہ گیا اس نظریے نال جنی دیر تک مینوں خبر نہیں ملی کہ مریا کہ نہیں مریا میں جانا نہیں مینوں خبر مل جائے پکا ہو جائے بھی واقعہ مر گیا تے پھر میں جاواں گا فرماتے نے جدوں مینوں یقین ہو گیا مر گیا ہے پھر میں اتھوں دوڑیا قلعے دیاں سیڑھیاں لبھدا پیا واں اندھیرا ہے میں جلدی دے اندر لبھدا گیا واں میں سمجھا سیڑھیاں مک گئیاں نے لیکن ہجے تک کچھ سیڑھیاں باقی سن فرماتے نے میں جلدی نال پیر تھلے رکھیا تے پیر میرا ایڈی زور نال بجیا کہ میری لت ٹوٹ گئی فرماتے نے میں اُتے جناب کپڑا بال لیا میں قلعے تو باہر نکلیا اپنے یاراں دے کول چلا گیا وہ مینوں اللہ دے پیغمبر دے کول لے کے آئے میں نبی پاک نو خوشخبری سنائی محبوب ابو رافع یہودی تہاڈا جناب دشمن تانوں تنگ کرن والا تہاڈا گستاخ میں اُدا سر تم تو جدا کر کے آ گیا لیکن محبوبہ ویکھو نا میری لت ٹوٹ گئی ہے ہڈی ٹوٹ گئی ہے میرے آقا فرماندے میرے قریب آؤ نا میرے پیغمبر دے قریب آئے نبی پاک نے جی کر کے اللہ تے ہاتھ پھیر دیتا فرماندے نے فوراً میری لت جڑ گئی ہے ایک سیکنڈ بھی نہیں لگیا اللہ پاک نے شفاواں دے دتیاں حضرت جابر رضی اللہ تعالیٰ بیان کر دینے حدیبیہ دا موقع پانی کوئی نہیں پانی صرف ایک کروے چ موجود ہے ایک کروے دے اندر پانی ہے اور وہ کروے دا پانی نبی پاک واسطے رکھیا گیا ہے اللہ دے پیغمبر نے اس کروے دے پانی نو استعمال کر لیا وضو کر لیا اسی اللہ دے پیغمبر دے سامنے ادبن بول نہ سکے جدوں جناب پانی استعمال کر لیا نا تے نبی پاک نظر کیتی محبوب پانی تے مک گیا ہے اے کروے والا ہی پانی موجود جڑا دے سجدے تسی وضو فرما لیا ہے تے میرے پیغمبر نے کروے چ نظر ماری میں تھوڑا جا پانی موجود ہے تے میرے پیغمبر نے کر کے کروے دے اندر اپنا ہاتھ رکھ دیتا تے میرے پیغمبر نے اللہ کو دعا کر دیتی تے میرے پیغمبر دیاں انگلاں دے وچوں پانی دے چشمے چلن لگ پے حضرت جابر فرماندے نے میں اگے ود کے تے کروے دے وچ انج کر کے امڑ کر کے ویکھیا فرماندے نے مینوں انج لگا جویں نبی پاک دیاں انگلاں چوں نہراں پیاں چلدیاں نے انج پانی پیا نکلدا ہے پین والے پیتی جاندے نے پلان والے پلائی جاندے نے سنبھالن والے سنبھالی جاندے نے رکھن والے رکھی جاندے نے سیو کرن والے سیو کیتی جاندے نے حضرت جابر کو پوچھا گیا جابر کنے جنے سو فرماندے نے ہے کہ تے 1500 سا لیکن مینوں اللہ دی قسم ہے جے 1 لاکھ بھی ہوندے تے نبی پاک دیاں انگلاں چ نکلن والا پانی کدی نہ تھڑدا یہ میرے پیغمبر نے آمینہ کے در یتیم ہیں مبارک ہوں ان لوگوں کو جنہوں نے اللہ کے پیغمبر کا کلمہ پڑھا مبارک ہوں ان لوگوں کو جنہوں نے اللہ کے پیغمبر کو نبی مانا مبارک ہوں ان لوگوں کو کہ جنہوں نے کملی والے کا دامن چھوڑ کر کسی اور کا دامن نہیں پکڑا اللہ پاک سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت اور آپ دی سیرت اپنان دی اور یاد رکھن دی عمل کرم دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ